میرے سجنو، بیلیو تے بزرگو، سانول سٹوڈیو دی طرفوں سانول رائے سلام عرض کردا اے۔ میرے سجنو، اج اسیں تہاڈے واسطے داستان نایاب شہزادی تے چن بہادر دا دوسرا حصہ لے کے حاضر ہوئے آں۔ ایہدی فرمائش کردے نیں امان سلالے توں چوہدری محمد شریف، یو کے توں ملکہ عالیہ، کینیڈا توں بلو شاہ، گوجرانوالہ توں رانا فیض، آزاد کشمیر توں محمد شبیر، عاصم علی شاہ ناز توں، شیخوپورہ توں شہزاد محمود، رانا عمران، فیضان مغل اور عاصم بھٹی تے بلال بھٹی تے یو کے توں گجری لال شہزادی۔ ہن آؤنے آں اسیں اج دی اپنی داستان ولے۔ میرے سجنو، نایاب شہزادی دے پہلے حصے دے وچ اسیں دسیا سی کہ جدوں نایاب شہزادی دوسرے ملک وچوں پڑھ لکھ کے اپنے محل وچ واپس آندی اے تے اوہدی نظر چن بہادر تے پیندی اے تے اوہ چن بہادر نوں اپنی سہیلی دے ذریعے کی پیغام بھیجدی اے۔ میرے دوستو، جدوں نایاب شہزادی نے اپنی سہیلی نوں پیغام دے کے چن بہادر ول بھیجیا تے نایاب شہزادی دی اوہ سہیلی جیہدا ناں زیبا سی، اوہ آ کے چن بہادر نوں کی کہندی اے، صادق بھٹی پیش کردا اے۔ جی ایس سٹوڈیو والے لالا جی ریکارڈ کردے نیں تے لکھدے نیں شاعر سانول رائے۔ او سن وے سوہنی صورت والیا، کدھروں اے توں آیا؟ نایاب شہزادی نے تینوں ہے اپنے کول بلایا، اپنے کول بلایا۔ او ویکھ کے چن بہادر نوں شہزادی پئی آہندی، تینوں محرم منیا اج توں میں تیری آں باندی، میں تیری آں باندی۔ او سن کے چن بہادر کہندا، توں محلاں دی رانی، میں نظام دا ماڑا پتر، تیتھوں نبھی نہیں او جانی، تیتھوں نبھی نہیں او جانی۔ نایاب شہزادی چن نوں کہندی، ہو۔ نایاب شہزادی چن نوں کہندی، من میرا ایہہ کہنا، مردے دم تک میں تے ہن بس نال تیرے ای رہنا، نال تیرے ای رہنا۔ میرے سجنو، چن بہادر نے شہزادی دی ضد من لئی، پر ایہہ شرط رکھ دتی کہ میں تیرے نال اودوں شادی کراں گا جدوں تیرا باپ راضی خوشی تینوں میرے نال ٹورے گا۔ اپنی گل کر کے چن بہادر اوتھوں چلا گیا۔ میرے دوستو، بادشاہ نے اک میلہ لگوایا تے اس میلے وچ تلوار بازی تے تیر اندازی تے جتن والے نوں 500 سونے دے سکے دا اعلان کر دتا۔ اس مقابلے دے وچ بڑے بڑے تلوار بازاں تے تیر اندازاں نے حصہ لیا۔ جدوں میدان سج گیا تے بادشاہ دا تخت وی لاہ دتا گیا، نایاب شہزادی وی اپنے باپ دے نال اوہ مقابلہ ویکھن لئی آئی۔ میرے دوستو، کجھ فاصلے تے اک گیند نوں لٹکا دتا گیا تے نشانے بازاں نوں اس گیند وچوں تیر پار کرن the challenge دے دتا۔ سارے نشانچیاں نے اپنا اپنا تیر چلایا، پر کسے دا تیر اس گیند نوں نہ لگا۔ پر جدوں چن بہادر دی واری آئی تے چن نے اس گیند دے دو ٹوٹے کر دتے۔ اسے طرح تلوار بازی دے وچ وی فتح چن نوں ہی ہوئی۔ چن بہادر دا نشانہ تے تلوار بازی ویکھ کے بادشاہ کی آہندا اے، صادق بھٹی پیش کردا اے۔ آ قسمت والی ماں جے او، قسمت والی ماں جے او، جس نے تینوں جایا، 500 سکہ نالے دتا، شاہی لباس پوایا، شاہی لباس پوایا۔ شاہی لباس پوایا۔ او اینی ہمت نال توں لڑیا، کیتی خوب لڑائی۔ سارے جگ وچ دھماں پئیاں، انج دی جرأت وہائی، انج دی جرأت وہائی۔ نایاب شہزادی چن نوں ویکھے، نالے شکر مناوے۔ آکھے مک جائے شالا دوری، چھیتی رب ملاوے، چھیتی رب ملاوے۔ میرے سجنو، ساتھیو تے بزرگو، بہرام بادشاہ نے وقت دے نال نال اپنا دل نرم کر لیا تے اپنی رعایا نال بالکل عام انسان دی طرح ہی ملن لگ پیا۔ ایس نرمی دا فائدہ چکدیاں ہویاں دوسری ریاست دے بادشاہ نے بہرام بادشاہ دی ریاست تے حملہ کرن دی تیاری مکمل کر لئی۔ ایدھر بادشاہ نوں پتہ چلیا تے بادشاہ نے وی اپنی فوج نوں خبردار کر دتا تے چن بہادر نوں پیغام بھیجیا کہ توں اک بہادر تلوار باز وی ایں تے تیر باز وی، تے توں وی ساڈی فوج وچ شامل ہو جا تے دشمن دا مقابلہ کر۔ چن بہادر دشمن نال کیویں لڑدا اے، صادق بھٹی گا کے سناندا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ او چن بہادر وچ میدان دے، او چن بہادر وچ میدان دے، انج دا یارو لڑیا۔ دشمن دے او لشکر دے وچ سب توں پہلاں وڑیا، سب توں پہلاں وڑیا۔ او بجلی وانگوں چن بہادر انج تلوار چلاوے۔ دشمن فوج نوں چن بہادر اگے لا نساوے، اگے لا نساوے۔ جت لئی جنگ جد چن بہادر، بادشاہ جشن منایا۔ نایاب شہزادی چن نال ٹوری، تخت تے اوہنوں بٹھایا، تخت تے اوہنوں بٹھایا، تخت تے اوہنوں بٹھایا۔ میرے دوستو، سجنو تے ساتھیو، چن بہادر دی بہادری ویکھدیاں ہویاں بادشاہ نے چن بہادر دا نکاح اپنی بیٹی نایاب شہزادی نال کر دتا تے اوہنوں اپنے تخت تے بٹھا کے ساری رعایا وچ اعلان کر دتا کہ اج توں چن بہادر ہی ساڈا بادشاہ ہے۔ نایاب شہزادی تے چن بہادر دوویں راضی خوشی رہن لگ پئے۔ ایہہ سی ساڈی اج دی داستان نایاب شہزادی تے چن بہادر۔ میرے ساتھیو، تہانوں کیویں دی لگی؟ تسیں اپنے کمنٹس وچ ضرور دسنا۔ اسیں بہت جلد فیر کسے نویں داستان نال حاضر ہوواں گے۔ اودوں تک سانول سٹوڈیو دی طرفوں لوک فنکار صادق بھٹی، جی ایس سٹوڈیو والے لالہ جی تے شاعر سانول رائے نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔